ابھی رو رہا سی پھر میں کہہ سکنا ہزاروں غم تجھ پہ قربان اے ربیع الاول شیطان میں مشرکین سبھی خوشیاں منا رہے ہیں سارے خوش نے ایک کوئی مدینے خوش سی شیطان بار ربیع الاول نو صحابہ دے اکھاں چوتے آنسو سن لائیے بخاری صحیح البخاری دے اندر حضرت صدیق دے اکھاں چو آنسو موجود نہ ہو تے میں ذمہ دار عمر فاروق دے اکھاں چو آنسو حتیٰ کہ سید عمر فاروق فرماتے نے میں اے بھی نہیں سی پتہ لگتا کہ میں زمین تے کھڑا ہوں ہنے گر جاؤں گا چاہیے تو ان کی پتہ ہے کہ بار ربیع الاول مدینہ پاک اندر صحابہ کرام تے کی گزریے اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ پیغمبر دی وفات تو بعد 6 ماہ زندہ رہیا نے کسے عورت نے اما فاطمہ نو مسکران دیا نہیں ویکھیا اتنا غم پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جدائی دا اور بار ربیع الاول دا نقشہ کدے حدیث دی کتاباں پڑھو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے چارپائی تے بیماری دی کیفیت حالت دے اندر نے اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آئیاں میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ میرے نیڑے ہو جائیں اما فاطمہ نیڑے ہوئیاں کان لگائے پیغمبر دے ہونٹاں نال تے محبوب نے فرمایا فاطمہ لگدا ہے تیری میری جدائی دا وقت آ گیا ہے فاطمہ دے اکھاں چوں آنسو آ گئے فاطمہ الزہرا رو پئیاں پھر محبوب نے اشارہ فرمایا اما فاطمہ نے پھر کن لگائے فرمایا فاطمہ رونا قیامت والے دن جتنے جنت دے اندر جتنیاں بھی عورتاں جان گیاں ساری عورتاں دی جنت سرداری اللہ تینوں عطا فرما دے گا لوگوں غور کرو اما فاطمہ الزہرا بار ربیع الاول پریشان نے میرے حسن بھی پریشان نے میرے حسین بھی پریشان نے میرے علی بھی پریشان نے پیغمبر دے صحابہ بھی پریشان نے اگر اندازہ کرنا ہوئے ابن ماجہ اٹھائیے دلائل النبوہ امام بیہقی رحمت اللہ علیہ دی کتاب دعا کتاباں دے اندر صحیح سنت دے نال روایت موجود ہے کہ جس دن میرے پیغمبر فوت ہوئے نے نا پورے مدینے چ رب والوں اندھیرا ہو گیا سی پورے مدینے چ اندھیرا سی بار ربیع الاول نو دن دی روشنی دے باوجود مدینے چ اندھیرا سی صحابہ کرام فرماندے نے سن ایک دوجے دا ہاتھ بھی نظر نہیں سی آندا اللہ جدوں پیغمبر دنیا تو بار ربیع الاول نو گیا نے مدینے چ اندھیرا کیوں کیتا ہے رب سمجھانا چاہندا ہے کہ ظالمو جس دن نبی فوت ہوئے ادھر روشنیاں نہیں کرینیاں تساں جس دن نبی دنیا تو گیا تسی روشنیاں کریں دے ہو تسی چراغ گاں کریں دے ہو تے مدینہ پاک اندر اندھیرا ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح مسلم اندر حدیث پاک ہے میرے محبوب ہر سوار نو روزہ رکھ دے سن ہر سوار ایک مولوی کہنے لگا تسی آندے ہو پیغمبر نے اپنے دور نبوت 23 سال دن نہیں منایا میں حدیث چو وکھانا نبی پاک نے 1196 مرتبہ دن اپنا میلاد دا منایا ہے میں کہ یا اللہ خیر ہوئے کہنے لگا ہر سوار نو مسلم میں حدیث ہوندی ہے پیغمبر روزہ نہیں سی رکھ دے میں کہ رکھ دے سن جڑے پھر میلاد منائی ہے نا روزہ رکھیا نا میں کہ تینوں پتہ نہیں روزہ کیوں رکھیا جانے دسو میں کہا نبی پاک جو بھی کم کر دے سن رب دے حکم نال کر دے سن ان اتبع الا ما یوحا الیہ میرے وال وہی آندی ہے میں وہ کم کرنا رب نے گویا وہی کیتی سی محبوبہ میں عالم الغیب ہاں 1400 سال بعد تواڈی امت مولویاں نے آنا ہے انہاں تواڈے میلاد والے دن نو پیدائش والے دن نو عید کہنا ہے محبوبہ ہر سوال نو روزہ رکھیا کرو تاکہ تواڈی میلاد و پیدائش والے دن نو کوئی عید نہ کہہ سکے کیونکہ عید والے دن روزہ شیطان دا ہوندا ہے مسلمان دا نہیں ہوندا پیغمبر نے اپنی میلاد والے دن کی روزہ رکھیا روزہ نالے روزہ تے نالے عید نالے روزہ تے نالے عید کہندے ہو یہ پیغمبر نے روزہ رکھیا تے جس دن روزہ رکھیے وہ دن عید ہو سکتا عید نہیں ہو سکتا فرمایا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم کہنے لگا تو قرآن پڑھیا
قرآن میلاد مصطفیٰ دے جشن منان دا ذکر آتا ہے. میں کہ اللہ خیر کر. جدو مولوی دلیلاں دین پھر عجیب ہوندی ہیں. ایک اگلے دن مولوی نے دلیل دیتی ہے, کہنے لگا بھابیوں کو پوچھا جی اس دلیل کا جو توڑ کر گیا تو پھر آگے میں نے پھڑ لیا جی کیڑی دلیل. کہنے لگا نماز اہل حدیث امام اے سورت پڑھدا ہے انا آتیناک الکوثر. یہ سورت کدی نماز کے تواڈے کدی خطیب نے پڑھی؟ پڑھتے ہیں نا, یہ سورت پڑھی جان. آنا جی یہ سورت پڑھتے جان جی. اچھا یہ نبی دا ذکر ہے جانے جی. یہ جدو نماز پڑھتے ہو ادوں امام جدو یہ آیت پڑھتا ہے سورت پڑھتا ہے نماز دے اندر نبی دا ذکر آ گیا جانے جی آ گیا. تے پیچھے مقتدی بھی ہوندے نے جانے بالکل کھڑے ہوندے نے. کہنا جی کھڑے ہوندے نے. کہنے لگا لو بھابیو نبی دا میلاد ثابت ہو گیا جی. نماز بھی ہے, اجتماع بھی ہے, لینا بھی بڑیاں نے, جلوس بھی نکل رہا ہے, وچے نبی دی آیت شان والی آیت بھی پڑھی جا رہی. نماز دے وچ تسی پڑھدے نہیں صورتاں پیغمبر دی شان والیاں, اے گویا نبی دی میلاد دا نماز نہیں جلوس ہو رہا ہے. اللہ ہی پناہ دے یہو جہ دلیلاں تو تے ہو جہ استدلال تو. کہنے لگا قرآن چاہندا ہے اللہ فرماتا ہے قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا. اے میرے محبوب اعلان فرمائیے رب فضل تے رحمت کرے تے اس رحمت تے خوشی مناؤ. خوشی اصل خوشی کیوں نہیں؟ قرآن آتا ہے خوشی مناؤ. میں کہ فلیفرحوا دا معنی خوشی مناؤ نہیں, اے دا معنی ہے کہ رب دی رحمت تے فضل دے انعام تے خوش ہوو. ایک خوش ہونا تے کہ خوشی منانا. منان دا حکم نہیں, خوش ہون دا حکم ہے. کہنے لگا نہیں یہ دا معنی خوشی مناؤ. میں کہ ایک اور مقام تے رب آندا ہے واللہ لا یحب الفرحین. اللہ فرماتا ہے میں خوشی منان والن محبت کردا ہی نہیں. میں قرآن ایک اور مقام تے ہوندا ہے واللہ لا یحب الفرحین. جڑا خوشی منائے رب او دے محبت کردا, او دے محبت نہیں کردا. کہنے لگا اے مان میں کہ وہی لفظ ہے, وہی مادہ ہے, وہی لفظ ہے, وہی مصدر ہے. فرحین ادھر الفاظ نے ادھر فلیفرحوا ہے, وہی مادہ. مان ہے کیوں نہیں؟ لوگوں جدو مان اپنے مرضی دا کرو گے اس وقت کائنات گمراہی آن گیا. اہل حدیث دا عقیدہ ہے کہ مرزائی اپنی جو قرآن پاک دی آیات دا مان اپنی مرضی نال کردے نے. ہر گمراہ فرقہ ہر قرآن پاک دی آیات دا مان اپنی مرضی نال کردا ہے. اہل حدیث دا عقیدہ ہے ہر آیت ہر حدیث دا مفہوم او بیان کیتا جائے گا جڑا مصطفیٰ نے بیان کیتا ہے اور مصطفیٰ دے صحابہ نے بیان کیتا ہے. اپنے کولوں کوئی معنی تے مفہوم بیان کرنا نہیں کرنا. اس دفعہ ایک مولوی نے کیا ساڈے محلے کہنے لگا شاہ جی روزانہ تساں تنگ کیتا ہے کہ میلاد اج میں ثابت کر کے جانا ہے. میلاد 12 ربیع الاول دا جلوس سی تے جلوس تو پہلے خطاب سی مولوی دا. کہنے لگا اج میں ثابت کرنا ہے. مینوں مخاطب کرنے لگا سنو. میں کہ اللہ خیر کرے فتح کی دلیل دے گا. کہنا تسی وہابیو کیوں نہیں مناندے میلاد؟ اے تے ابو لہب نے بھی منایا, اے تے ابو لہب نے بھی منایا, تسی کیوں نہیں مناندے؟ تھوڑے نال تے ابو لہب چنگا سی, انہیں منایا, تسی کیوں نہیں مناندے؟ اگلے دن میں کیا مولوی صاحب میں تے پریشان ہو گیا تھوڑا اعلان سن گئے پتہ نہیں اج کی کرے گا مولوی. لیکن تساں اتنا ہی فرما دیتا ہے کہ وہابیو تسی کیوں نہیں مناندے؟ اے دے کم ابو لہب نے بھی منایا, اے کم ابو لہب نے کیتا, تسی کیوں نہیں کردے؟ میں کہ حضرت جی اسے واسطے نہیں کردے کہ کم ابو لہب نے کیتا ہے, اسی اسے واسطے کردے نہیں. اسی کم او کرنے جڑا صدیق کرے, جو عمر کرے, جو عثمان کرے, جو علی, جو صحابہ کرن, جو مصطفیٰ سی او کرنے ہاں. جڑا کم ابو لہب کرے او اسا کدے کیتا او تانوں مبارک ہوے, او تانوں کرنا چاہیے, اسا کدے نہیں کیتا کیونکہ تہاڈا رشتہ داری ہوئے گی نا دے نال. اساں کم کدے نہیں کیتا جڑا ابو لہب کرے. کیوں؟ رب آندا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما قسم. اللہ فرماندے نے ابو لہب دے دوئے ہاتھ تباہ ہو جان, برباد ہو جان. تے پتہ جے مولویاں کی کیا انہاں کیا ابو لہب دے اے دو انگلیاں دے درمیان چوں جہنم دے وچ پانی آندا ہے. آندا پانی آندا جہنم وچ. میں کیا کیوں؟
یعنی انہیں پیغمبر دی ولادت دی خوشی لونڈی آزاد کیتی سی. میں آخیا ٹھیک ہے یار تسی پھر میں آخیا جیڑا کام تسی کر دے ہوئے تے ابو لہب نے بھی نہیں کیتے. انہیں بھی لونڈی آزاد کیتی ہے, انہیں بھی جشن, انہیں اے جھنڈیاں, انہیں بھی اے کام نہیں کیتا, انہیں بھی لونڈی آزاد کیتی ہے. اے کردار تے ابو لہب دا بھی نہیں سی جڑا تساں اپنانا شروع کرتا ہے. کہنے لگا نہیں انہیں لونڈی آزاد کیتی تے او دے انگلی دے ہتھوں نا جہنم میں چلا گیا. اتو جناب انہوں پانی آندا ہے ہر سوار والے دن. میں کیا سن پانی پیندا ہے جانے نہیں صرف وہ چوسدا ہے اس جگہ تو سوار والے دن. میں کیا قرآن دا کی کریے؟ قرآن آندا ہے لا یذوقون فیہا لا یذوقون فیہا بردا ولا شرابا. اللہ فرماندے نے اسی کافر نو جہنم میں ٹھنڈا پانی چوسن واسطے دیندے ہی نہیں. جہنم میں کافر نو پانی نصیب ہوندا اے تہاڈا عقیدہ ہوئے گا کہ ابو لہب نبی نو گالی دے, پیغمبر نو برا کہے اور پیغمبر دیا بیٹیاں نو طلاق دے, ایسے بدبخت نو رب جہنم میں ٹھنڈے پانی دے, اے تہاڈا عقیدہ مندا ہے. اہل حدیث دی عقیدت نہیں منتی. جڑا نبی نے گالی دے رب نو جہنم میں ٹھنڈے پانی دے, رب آندا تبت یدا ابی لہب و تب. رب نو بھی پتا سی مولویاں 1400 سال بعد او دے ابو لہب دے انگلیاں چو پانی کڈنا ہے. رب نے کہا تبت یدا, ابو لہب دے دوئیں ہاتھ تباہ ہون. رب نے مولویوں واسطے گنجائش قرآن چھڈی کوئی. تبت یدا ابی لہب و تب. لوگوں غور کرو, فرمایا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. لوگوں کنا واسطے تسی کدے غور کرو نا, تسی روندے ہو ڈنمارک تے ناروے والیاں نو کہ انہاں پیغمبر دی توہین کیتی ہے, انہاں پیغمبر دے نعوذ باللہ جناب خاکے بنائے نے, انہاں پیغمبر دے کارٹون بنائے نے, انہاں پیغمبر دے جناب خاکے بنا کے شائع کیتے نے, انہاں پیغمبر دی توہین کیتی ہے. میں پوچھنا چاہنا ربیع الاول دے مہینے او کیڑا خاکہ ہے ظالمو جڑا تساں نہیں بنایا؟ نبی پاک دے روزے دیاں جعلی تصویراں کاغذ تے گتیاں دے پیغمبر دے روزے بنا کے ہر چوک وچ نہیں لٹکائے گئے. یہ اثر روزہ سی. جڑے کاغذ دے روزے پیغمبر دے قبر دا مزار دا روزہ دا بنا کے خاکہ تصویر جو شیخو پورا دے ہر چوک اندر لٹکائے گئے, ہر بازار لٹکائے گئے, میں دسو اے نبی پاک دا اصلی روزہ ہے؟ یہ خاکہ ہے نا, خاکے نو اور سنگ ہوتا ہے. ساڑھے شہر جعلی تے مصنوعی غار ہرا بنایا, غار ثور مصنوعی بنایا گیا تے جناب پھر 12 ربیع الاول نو اونٹنیاں جلوس لے آندیاں گئیاں. اے اونٹنی نبی دی, اچھا اے نبی پاک والی اونٹنی ہے, اے دائی حلیمہ والی اونٹنی ہے. او دے اوپر جناب بڑے سبز رنگ دے جناب کپڑے, او دے اوتے پردے لٹکائے گئے, او دے اوپر کپڑے ڈالے گئے اونٹنی تے. من دسو 10 محرم والیاں دا تے تہاڈے فرق کی رہ گیا ہے؟ تسا اونٹنی نبی پاک دی جعلی بن لے آندی, انہاں گھوڑا لے آندا, انہاں کالا کپڑا لے آندا, تسا ساوا کپڑا لے آندا. فرق اتنا ہی ہے نا. تسا سبز کپڑا اوتے رکھیا, انہاں کالا کپڑا اوتے رکھیا. تسا پیغمبر دے جناب جوتی مبارک دی تصویر اوپر بنائی, کیا جھنڈا اوپر حضور دے نالین مبارک, جوتی حضور دی, انہاں پنجا حسین دا, تلوار حسین دی, گھوڑا حسین دا, سارے مصنوعی کم انہاں دے کول بھی, اوہی مصنوعی ساری چیزاں تہاڈے کول بھی. غار ثور تہاڈے کول جعلی, انہاں کول کربلا انہاں جعلی بنایا. تسا مدینہ پاک مصنوعی بنایا, روضہ رسول مصنوعی بنایا, کاغذ دا بنایا, پیغمبر دے روضے شبی بنائی. سنو ساڈا عقیدہ اہل حدیث دا کی ہے کہ پیغمبر دا روضہ گتے دا بنانا جائز نہیں. جے بنا لیا جائے نسبت نبی دے روزے وال بن جائے, ظالموں پھر توڑنا جائز نہیں. تسا آپ ہی بنایا تے 13 ربیع الاول نو آپ ہی توڑیا, آپ ہی روزہ بنایا, آپ ہی توڑیا. آج جو نبی دی اٹھنی ہے, کل وہ تہاڈی اٹھنی ہے. آج جو غار ثور ہے, آج تسا سارے کچھ توڑ ونجا رکھ دے نا, خطا خراب کر دیتا ہے, تباہ و برباد خود تسا کیتا ہے. سنو اہل حدیث دا عقیدہ
کہ جو کچھ رافضیت نے محرم دے مہینے کیتا ہے وہی کوئی تساں ربیع الاول دے مہینے اندر کیتا ہے جو انہاں تو سبق پڑھایا انہاں دے نال تسی پیچھے چل دے آ رہے ہو رب کی آندا ہے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم میں تے غور کیتا ہے نہ تو آنے کو رب دی ذات محفوظ ہے نہ نبی دی ذات محفوظ ہے نہ اولیاء دی ذات محفوظ ہے رب دے مقابلے داتا بڑے ہیں یا نہیں رب دے مقابلے غوث اعظم بڑے ہیں یا نہیں رب غوث ہے تے پیر عبد القادر جیلانی غوث اعظم ہے رب تو بھی نعوذ باللہ بڑا ہے غوث اعظم پیر عبد القادر جیلانی رب غوث ہو گیا تے پیر عبد القادر جیلانی غوث اعظم ہو گیا رب دی عزت تواڈے کول محفوظ نہیں تے نبی دی عزت محفوظ نہیں تساں نبی پاک دی جُتی ویکھی نہیں تساں اپنے کولو جُتی دا خاکہ بنا لیا حتیٰ کہ تساں او براق نہیں ویکھی جس تے نبی پاک معراج تے گئے تساں ٹرکاں دے پیچھے براق بنی ہوئی نہیں ویکھی پچھوں گھوڑا ہوندا کوئی شکل انسان والی ہوندی اے براق حضور دی تساں براق دے خاکے بنائے پیغمبر دے روضے دے خاکے بنائے نبی دی ذات محفوظ نہ رہی تے جے میں ولیاں وال ویکھیا تواڈے کول تے اولیاء دی ذات بھی محفوظ نہیں ٹھیکیدار اولیاء دے ہو اولیاء دی ذات بھی محفوظ نہیں پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی جعلی تصویر کیلنڈر کدے ویکھیا جے ہوٹلاں تے بساں تے لگے اوتے پیر بیٹھا 3.5 فٹ دا پیر چھوٹا جا اے پیر عبد القادر جیلانی تساں ویکھیا پیر نو تساں نہیں ویکھیا تساں خاکہ بنایا پیر دا جعلی مصنوعی خاکہ تصویر بنائی سفید داڑھی ہے بزرگاں دی چھوٹا جہا قد ہے سفید جناب نہ سبز رنگ دے جناب جو کپڑے پہنے ہوئے نے اتنے جناب سامنے جناب تسبیح ہے ادھر ایک کشتی تے بیڑی کھڑی ہے ادھر ایک ننگے منہ عورت سامنے کھڑی ہے تے ننگے منہ عورت انج کر کے ہاتھ اٹھا کے بیٹھی ہے آندی ہے پیر صاحب جڑی کڈی رہن دے ڈبو دے میری جویں باہر لے آندی ہے ڈبو دے انج کر کے ہاتھ لے کے بیٹھی ہے تن پتہ نہیں چلیا کہ ننگے منہ عورت تو پیر صاحب دے سامنے بٹھائیے اپنی بدماشی تے پردہ پان واسطے اللہ دے ولی بغداد دے ولی نے بدنام کیتا ہے کہ وہ غیر محرم عورت نو ننگے منہ ویندا سی اے امت نو پیغام تے سبق تے درس دتا ہی پھر وہ تھلے ہاتھ لے کے اس طرح بیٹھا آندا لے 11ویں والے دا نا تے ڈبی ہوئی تر جائے گی کیا نہ تیرے کول پیر دی ذات محفوظ نہ ولی دی ذات محفوظ نہ اولیاء دی ذات محفوظ نہ نبی دی ذات محفوظ نہ تیرے کو اللہ دی ذات محفوظ اگے میں بڑا تے تیرے کو رب دی جنت بھی محفوظ نہیں تو اس جنت دے مقابلے پاک پتن جنت بنا چھڑی جنت دے کل دروازے کنے نے بولو تے نواں دروازہ پاک پتن یہ کتھوں آیا دروازہ نبی پاک نے تے جنت دے 8 دروازے گنوائے سن کیوں گنوائے سن رب دی وحی سی نا رب نو پتہ سی مولوی نے 9واں دروازہ بنانا ہی بنانا ہے رب نے فرمایا محبوبہ دس کہ آ مسلمانوں امت نو کہ تہاڈی جنت دروازے کتنے نے 8 اگو رب نو پتہ سی انہاں وزیراں کول دروازے کھلوانے نے رب نے کیا محبوبہ 10 جنت دروازہ وہی ہوئے گا جو محمد کھلوائے گا بس تہاڈے نزدیک تہاڈی جنت پاک پتن دی اندر ہے ساڈی جنت پتہ جے کتے بخاری و مسلم فرمایا ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اہل حدیث دے نزدیک جنت دا ٹکڑا مدینے پاک وچ نبی دا منبر جنت ہے نبی دا مصلی جنت دے اندر نبی پاک دا حجرہ جنت دے اندر ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ تواڈے کولو جنت بھی محفوظ نہ رہی تو پاک پتہ نے جنتی دروازہ بنایا بہشتی دروازہ بنوایا پھر او تے لکھیا من دخل هذا الباب دخل الجنہ جڑا دروازے داخل ہو گیا وہ جنت ہی داخل ہو گیا نہ تو جنت تواڈے کول محفوظ نہیں نہ نبی دی ذات محفوظ رہی فرمایا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم لوگوں عزت کرو اللہ دی عزت کرو پیغمبر دی عزت کرو اولیاء کرام دی کدے اولیاء دے کیلنڈر ویکھیا جے یہ کم از کم 25 ولی اکٹھے نے تے کسے دے گل کپڑا نہیں صرف جناب چھوٹا جہا صرف یہ سمجھو سطر چھپایا باقی سارا پیر ننگا ہے کوئی بلیاں لے کے بیٹھا ہے کوئی کان لے کے بیٹھا ہے کسی دے سامنے آس پاس کتے نے
یہ کاموں والی سرکار ہے، یہ فلاں سرکار ہے، کی ہے یہ ولیاں دے کارٹون نہیں تے من دسو کارٹون نو کو سنگ ہوندے؟ تساں کارٹون بنائے سب تو پہلے، تساں خاکے بنائے نے پیغمبر دے، تساں اولیاء دے خاکے بنائے نے، تے جنہ کافراں نے بنائے نے اتنے تے اللہ دے فضل الوہابی پہنچ گیا۔ عامر چیمہ پہنچیا یا نہیں پہنچیا؟ عامر چیمہ پہنچیا اور اہل حدیث دے سر نو انہیں فخر نال بلند کر دیتا ہے۔ غازی علم الدین بھی سی تے مسلک اہل حدیث نال تعلق رکھنے والا، اج عامر چیمہ اٹھیا ہے، او دا تعلق بھی مسلک اہل حدیث دے نال۔ تے پتہ جدو عامر چیمہ شہید ہویا تو دی میت آئی ہے نا تے مولوی اس پنڈ ساروں کی پہلے پہنچ گیا سی۔ انہاں او دے باپ دیا منتاں کیتیاں اللہ دا واسطہ ہی کل جنازہ سانو پڑھان دے تاکہ ساڈا نام اخبار چ آ جائے کہ جنازہ فلاں مولوی نے پڑھایا۔ انہیں کہا جے بہتا جھگڑا پاندے ہو تے پہلا جنازہ میں پڑھاواں گا تے اس تو بعد جنازہ اہل حدیث عالم پڑھائے گا، تسی نہیں جنازہ پڑھا۔ خبردار جے تسی جنازے دے نیڑے بھی آئے۔ جنازہ انہیں نہیں پڑھان دیتا، انہیں کیا غیر اہل حدیث بندہ ہے تے جنازہ نہیں پڑھا سکدا۔ پھر ایک مولوی پتا جو انہیں کی کیا ہے، وہ دے باپ نو کیا ہے کہ تو 1 کروڑ روپے لے لے سانو قبر دے دے۔ 1 کروڑ روپے لے، ایک قبر ہے یا فیکٹری؟ 1 کروڑ روپے لے لے قبر دے دے قبر۔ انہیں ڈی پی او نو درخواست دیتی او دے نذیر چیمہ صاحب نے کہ میرے عقیدے دے مطابق، میرے بیٹے دی وصیت دے مطابق میرے بیٹے دا مزار کبا جبا تے نہیں بننا، لہذا حکومت حفاظت کرے، میرے بیٹے دی قبر پختہ نہ بنن دے۔ جائیے آج بھی اس پنڈ دے پولیس دا پہرا ہے۔ انہیں کہا سا قبر تھے پکی نہیں بنانا۔ مولویاں نے جا کے گلاب دے پھول سٹ سٹ کے ہزاروں من بلا مبالغہ قبر تو لے کے ساروں کی دے اس گھر تک جتھے عامر چیمہ دے چچا دا گھر ہے، اس گھر تک پوری گلی اندر زمین نظر نہیں آنی، گلاب دا پھول نہیں پیا۔ اتنے لوگ سٹے، حتیٰ کہ قبر تے لوگوں نے چھوٹی چھوٹی چٹا سٹیاں نے۔ عامر چیمہ ساڈی بھی سفارش کری، جنت لے جائیں، کوئی ساڈا بھی خیال رکھی، کوئی آندا مینوں بیٹا دیں، کوئی آندا میں کوئی دے پی دئی، مختلف مراداں دے رکے او دی قبر تے جا کے اج بھی لوگ سٹے نے، مولوی لیٹے نے جا کے قبر لمے پینے ہجے بھی چھڑ دے نہیں قبر نو، کئی نے اٹا سٹوائیاں نے، سیمنٹ سٹوایا، قبر اسا پکی بن ثواب اسی لواں گے۔ باپ نے کہا نہیں یہ ثواب نہیں ہے تے اللہ دی لعنت ہے نہ تے، لہذا یہ قبر میں پختہ بنا دینی۔ محبوب نے منع فرمایا، میرے نبی نے منع فرمایا، یہ نہیں ہو سکتا، جی عزت تے مریا اس نبی نے منع فرمایا، یہ نہیں ہو سکتا۔ پھر نا اس جمعے تو جڑا پیچھے گزشتہ جمعہ سی نا، او جمعہ اس پنڈ اہل حدیث دا اس علاقے دا اجتماعی جمعہ ہوا تے مولویاں نے نال برابر دا جمعہ انہیں بھی رکھ دیتا اجتماعی۔ ہوں انہاں سارا زور لایا عامر چیمہ دے سارا قبیلہ جمعہ پڑے ساڈے پیچھے۔ مولویاں نے جمعرات نو راتی جا کے دے چچے دے پیر پکڑے، اللہ دا واسطہ ہی تو جو مرضی رہ، کل جمعہ 5 منٹ پڑھن واسطے ساڈے کول آ جا، تاکہ اسی کہہ سکے کہ عامر چیمہ ساڈا سی۔ تے دے چاچے دے الفاظ سن، مولوی ہو میں تہاڈی مسیح زندگی ویکھی نہیں، اج کیوں آواں؟ میں اتنے جاواں گا جتھے ساڈی مسجد۔ انہیں اہل حدیث مسجد دے جمعہ پڑھیا اور جمعے تو بعد کھڑے ہو کے کہا کہ میرے بتیجے دا ساڈا یہ عقیدہ، ساڈی یہ مسجد ہے۔ مولوی نے کی ہو گیا؟ راتیاں نے ساڈے کول پیسے لے لو، جمعہ ساڈے پیچھے پڑھو، ساڈے کول مال لے لو، جمعہ ساڈے پیچھے پڑھو۔ اے پیسے نال سعادت نہیں ملتی، اے سعادت ملتی ہے اللہ جنوں عطا فرما، یہ اللہ دا فضل رحمت ساڈے سے